رزق دے وچ برکت کوئی نہیں, سکون کوئی نہیں, قلبی سکون کتے نہیں. قلبی سکون اس نو بندہ جڑا رزق حلال کھا رہا بس, تے گستاخ نہیں, تے اللہ رسول دی نال عقیدت محبت احترام وہ دل چ پی گیا, اے اللہ دا بڑا کرم. اے مختصر جی زندگی ہے, دیکھو کنیاں موتاں ہو رہی ہیں. اگے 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 بادشاہ اگے لے جے, تھے تھوڑے دن چوری چکاری کر کے یا غلط کسی دا حق مار کے اتنے کر دے, پھر قبر چ کی کرنا, اتنے سزا بھگت سکتے ہو. اتنے دنیاوی سزا نہیں بھگتی جاتی بھائی, تھوڑی جی نہیں قبر دی اتنے سختی کن عذاب ہوتا. یہی لگا میرے تو ڈرتے نہیں تھی, میرے حکمات تھی فضول ہنسی کھیل سمجھ رہے, مذاق سمجھا. اللہ تعالیٰ بہتری کرے.